بیٹھا تیرے کوچے دوا میری تیرے ہاتھ وچ شفا میری تیرے کوچے دوا میری تیرے ہاتھ وچ شفا میری میں نبضائے جنہیں اہل بیت میں محبت کرنے والے نے گناہ دروانا بولو سبحان اللہ اے نانا دیکھ لو آکے نوازے دی سخاوت نو تسی اکبر دا کچھ دے تسی اکبر دا کچھ دے ہو میں سروی کوہا بیٹھا میں خود ڈالے نسب نشے میں خود ڈالے نسب نشے کسے دے پیار نہیں آیا میں خود ڈالے نسب نشے کسے دے پیار نہیں آیا تیرے تو نظر ہٹ دی نہیں تینوں ایسا بنا بیٹھا تیرے تو نظر ہٹ دی نہیں تینوں ایسا بنا بیٹھا لنگنے ایسے رستے تائیوں کرنوں سجا بیٹھا اللہ تبارک و تعالی نے حوصلہ حضور نبی کائنات فخر موجودات نبی الانبیاء احمد مجتبی جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم ببارگاہ اقدس ہدیہ درود و سلام اور نعت شریف پیش کرنے تو بعد سب تو پہلے انتہائی مشکور و ممنون
جناب محترم حافظ نوید صاحب دا، جناب محترم مصور صاحب اور جناب اس جامع مسجد دے امام محترم جناب قاری عارف صاحب جنہوں نے میرے ناچیز نوے تھے دعوت دی تھی اور میں تھوڑے سامنے میرے اللہ کو شاہدہ شرف بخشیا۔ اللہ تبارک و تعالی سب دعونا اپنی بارگاہ قبول فرمائے۔ میلاد شریف دے حوالے دے نال ذکر میلاد شریف دے حوالے دے نال اج دی یہ محفل پاک انعقاد پذیر ہے۔ ویسے حوالے نال چند گلاں تواڈے گوش گزار کراں گا، اللہ تعالی سنا کے اور سن کے عمل کی توفیق عطا فرمائے۔ سب تو پہلے میں ایک گل اکثر پروگراموں میں سنانا ہونا کہ اسی نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے میلاد دی خوشی منانے ہیں تو پوچھا جاتا ہے بھی یہ کیوں کر دے جے، کیوں کر دے جے؟ تو ایک کیوں دا جواب میں دس جانا ہوں۔ اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نہ ذکر فرما کے قرآن پاک دے وچ ارشاد فرمایا کہ اسی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ اے موسیٰ وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اپنی قوم نو ذرا اللہ دے دن یاد کراؤ، اپنی قوم نو ذرا اللہ دے دن یاد کراؤ۔ مفسرین کرام یا تفاسیر پڑھ کے جدوں ویکھدے ہیں تے پتہ ہی لگتا ہے کہ اللہ دے دناں تو مراد وہ کیڑے دن نے بھی جڑے ہر دن ہی اللہ دا دن ہے۔ یہ نہیں ہو سکتا کہ ہن سوموار اللہ دا دن ہوئے تے منگل رب دا دن نہ ہوئے، دن تے ہر اللہ دے ہی ہے، لیکن وہ کیڑے خاص دن نے کہ جنہوں اللہ نے نام لے کے فرمایا کہ وہ اللہ دے دن نے۔ تو مفسرین کرام فرماتے ہیں کہ اللہ تعالیٰ نے جنہ دنہ دے وچ حضرت موسیٰ علیہ السلام دی قوم تے اپنا انعام فرمایا، انہاں تے رحمت فرمائی، انہاں نو دکھاں تو تکلیفاں تو پریشانیاں تو نجات عطا فرمائی۔ کی بنیا کہ اگے دریا آ گیا، پیچھے فرعون دا لشکر سی، بشکار پھنس گئے۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم کہن لگی کہ اے موسیٰ تسی تے سانوں پھسا دیتا ہے، ہن اگے جانے تے غرق ہونے ہیں، پیچھے جانے تے مار دینے، ہن کیڑے پاسے جائیے؟ اللہ تعالیٰ قرآن وچ فرماندا ہے کہ اسی حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا ذرا اپنا ڈنڈا مارو نا۔ حضرت موسیٰ علیہ السلام نے دریا تے ڈنڈا ماریا، رب نے 12 رستے جاری فرما دیتے، 12 رستے بن گئے، 12 رستیاں تو انہاں دی قوم نے وہ دریا پار کیتا، قوم گزر گئی۔ رب نے فرعون دے لشکر نو غرق کیتا۔ تو مفسرین کرام فرماتے ہیں جدوں فرعون دے لشکر نو رب نے غرق کیتا، انہاں نو بچا لیا، نجات عطا کیتی، فرعون تو ہی بچا لیا، دریا بھی پار لوا دیتا۔ تو او دن رب دا دن بن گیا۔ دوجا او دن کہ جدوں انہاں نو بھوک لگی تے پھر حضرت موسیٰ علیہ السلام دے در تے آ گئے کہ بھوکے ہیں تے ہن ذرا مہربانی فرماؤ۔ تو حضرت موسیٰ علیہ السلام دعا کی تے رب نے آسمان تو منو سلوا نازل فرما دیتا۔ اے دن کہ جس دن رب دی وہ نعمت نازل ہوئی، رب دی نعمت نازل ہوئی، رب نے جس دن مشکل تو نجات عطا فرمائی۔ مفسرین کرام فرماتے ہیں کہ وہ دن رب دا دن ہے۔ اللہ نے فرمایا ہے موسیٰ ذرا انہاں نو دن وہ یاد کراؤ۔ کیوں یاد کراؤ؟ اس واسطے کہ جدوں انہاں نو وہ دن یاد آون گے، انہاں نو مشکل یاد آوے گی، پریشانی یاد آوے گی، چیتا رہے گا کہ اسی کیڑی پریشانی وچ ساں، اسی کیڑی مشکل وچ ساں، اسی کیڑی مصیبت وچ ساں۔ اللہ نے اپنے اس نبی دے صدقے سانوں اس پریشانی وچوں کڈ لیا، مصیبت تو نجات عطا کیتی۔ چیتا رہے گا تے میرے شکر گزار بن کے رہن گے، میرا شکر ادا کرن گے کہ مولا سونیا تیرا شکر ہے تو اپنے اس نبی دے صدقے سانوں اس مصیبت تو کڈیا۔ تو بزرگان دین فرماتے ہیں کہ جس دن حضرت موسیٰ علیہ السلام دی ایک قوم بنی اسرائیل اللہ تبارک و تعالیٰ نے نجات عطا فرمائی، جے او دن رب دا دن بن جاتا ہے۔ اور اللہ قرآن پاک میں ارشاد فرماتا ہے
اے موسیٰ ذرا انہاں نوں دن یاد کراؤ تاکہ انہاں نوں میری وہ نعمت تے میرا انعام یاد آوے تے میرا شکر ادا کرن، انہاں نوں پتہ لگے کہ اللہ نے ساڈے تے کیڑا انعام فرمایا سی۔ تو علماء کرام فرماندے نے کہ جس دن دو جگ دی سب تو بڑی نعمت اللہ نے اس امت کو عطا فرمائی ہے، وہ دن رب دا دن کیوں نہیں؟ تا کر کے بزرگان دین کو پوچھا گیا اے دسو جی لیلۃ القدر افضل ہے یا لیلۃ المیلاد افضل ہے؟ وہ رات جنہوں اللہ تعالیٰ نے قرآن پاک بھی جدا ذکر فرمایا اور فرمایا کہ یہ رات ایسی رات ہے کہ اس رات نو آسمان تو ساڑی رحمت دے فرشتے نازل ہوتے نے، دسو جی اے لیلۃ القدر افضل ہے یا لیلۃ المیلاد افضل ہے؟ لیلۃ القدر نو اللہ نے قرآن نازل کیتا ہے، علماء کرام جواب دیں دے نے وہ اللہ دیا بندیا جے لیلۃ القدر افضل بنی ہے اس وجہ تو بنی ہے کہ اس رات نو رب نے قرآن نازل فرمایا ہے، تے جیڑی رات نو رب نے اپنے محبوب نو اس دنیا تے بھیجیا وہ رات کیوں افضل نہیں ہو سکتی؟ وہ رات لیلۃ القدر نالوں بھی افضل ہے۔ تاں کر کے بزرگان دین فرماندے نے کہ لیلۃ المیلاد لیلۃ القدر نالوں بھی افضل ہے، لیلۃ المیلاد لیلۃ القدر نالوں بھی افضل ہے۔ تو قرآن کدے صدقے ملیا ہے؟ نبی دے صدقے ملیا ہے نا، ایمان کدے صدقے ملیا ہے؟ اس سے نبی دے صدقے ملیا ہے، سب کچھ اس سے نبی دے صدقے ملیا ہے۔ تو جس رات نو قرآن نازل ہوئے وہ رات لیلۃ القدر ہے، وہ رات افضل رات ہو جاتی ہے، 1000 مہینے انہوں بہتر رات بن جاتی ہے۔ جس رات نو قرآن والا نبی نا اس دنیا تشریف لیا وہ رات کیڑی شان والی رات ہوئے گی۔ تو میں عرض کر رہا سا کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے میلاد دی سی خوشی کر رہے ہیں۔ ایک تے اللہ نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام دی قوم نو کہ انہاں نوں ساڈے دن یاد کراؤ، اللہ دے دن یاد کراؤ۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے، انہاں دا نام ہے حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، یہ مسلمان نہیں سن، انہاں نوں کافراں نے بھیجیا جاؤ ذرا مسلماناں دے لشکر دی جاسوسی کر کے آؤ تے پتہ کر کے آؤ مسلماناں دے لشکر نے کی تیاری کیتی ہے کہ کوئی انہاں دی پلاننگ ہے۔ جدوں حضرت عروہ بن مسعود آئے نے، آ کے مسلماناں دی تیاری دیکھ کے گئے نے، جا کے اپنے ساتھیاں نو کافراں نو کہن لگے کہ تسی مسلماناں دا مقابلہ نہیں کر سکتے۔ جدوں تک مسلمان پکے سن ادوں کافر بھی گواہی دیندے سن کہ مسلماناں دا دنیا دی کوئی طاقت مقابلہ نہیں کر سکتی۔ مسلمان پکے ہو جان تے خدا دی قسم آج بھی وہ شانہ مل سکدیاں نے۔ بہرحال انہاں کہا کہ تسی مقابلہ نہیں کر سکتے، انہاں کہا کہ تو کیسا ساڈا ساتھی ہے، ساڈا حوصلہ بڑھان دی بجائے تو ساڈے حوصلے پہ توڑنا ہے، ایدی کی وجہ ہے؟ تو حضرت عروہ نے جڑا جواب دیتا فرمان لگے میں بڑے بڑے بادشاہاں دے درباراں تے گیا ہاں، بڑے بڑے بادشاہاں دا ادب تے احترام ہوندیاں دیکھیا ہے، لیکن جیہو جا ادب تے احترام محمد دے یار محمد دا کرتے نے ایہو جا ادب میں کسے بادشاہ دا ہوندا نہیں ویکھیا۔ وہ میں ویکھیا ہے کہ وہ نبی اگر اپنا لواب زمین تے سکتے نے انہاں دے یار زمین تے ٹکن نہیں دیندے، تڑیاں تے لے کے چہرے تے مار لیندے، تڑیاں تے لے کے چہرے تے مار لیندے نے۔ نبی وضو فرماندے نے وہ پانی زمین تے نہیں ڈگن دیندے، وہ نبی اگر وال کٹاندے نے وہ وال نبی دا زمین تے نہیں ڈگن دیندے، چک کے کولے برکت واسطے محفوظ کر لیندے نے۔ وہ جڑے نبی دے یار اس نبی دا لواب زمین تے نہیں ڈگن دیندے وہ کیویں گوارا کرن گے کہ انہاں دے نبی دا خون زمین تے ڈگ جاوے؟ وہ تے اپنی جاناں لٹا دیون گے۔ ہن جڑی گل کرنی سی وہ اے وے کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنے یاراں نوں اے نہیں کہا سی کہ میرے یارو تسی میرا لواب زمین تے نہیں ڈگن دینا، یہ سرکار نے حکم نہیں سی دیتا، یہ نہ ہی رب نے حکم دیتا سی نہ اللہ دے محبوب نے فرمایا سی کہ میرے یارو تسی میرا لواب بھی زمین تے نہیں ڈگن دینا، میں وال کٹاواں تے وال بھی زمین تے نہیں ڈگن دینے۔ لیکن کی وجہ سی کہ نبی دے یار سرکار دے جسم مبارک نال لگن والا پانی بھی زمین تے نہیں ڈگن دیندے، آپ دا لواب بھی زمین تے نہیں ڈگن دیندے۔ ایک گل میرے آقا علیہ السلام نے اپنے یاراں کول پوچھی، میرے یارو جدوں میں وضو کرنا تسی پانی زمین تے نہیں ڈگن دیندے، میں وال کٹانا تسی وال زمین تے نہیں ڈگن دیندے، ایدی کی وجہ ہے؟ میں تے تانوں کوئی نہیں آکھیا کہ تسی یہ کام کرنا ہے، اے کیوں کر دے جے؟ عرض کیتی سونے تہاڈی محبت دی وجہ تو
سونے تھوڑی سارے بولو سونے تھوڑی جیڑی محفل سجائی گئی ہے سرکار کی محبت کی وجہ مجھے کوئی پوچھ کو کہنے کہ یار کیوں کیتا جے سارا انتظام کیوں آکھو سرکار کی محبت کی وجہ کوئی جواب جڑا سرکار دے یاراں دیتا سی سرکار دے میلاد دے ذکر دی اج دی محفل ہے یاد رکھو ہے میرے نبی دی امت میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ذکر تے ایک پاسے اللہ تعالیٰ نے اس امت دا ذکر بھی پہلیاں کتاباں وچ نازل فرما چھڈیا سنو گے تو انشاءاللہ مچل جاؤ گے حضرت موسیٰ علیہ السلام اللہ دے پاک پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نو جدو اللہ تعالیٰ نے تورات دیاں تختیاں عطا فرمائیاں عرض کر دینے یا ربی انی اجد فی الالواح امتن یا الہی میں تورات دیاں تختیاں پڑھیاں نے انہاں تختیاں دے وچ میں کیوں جی امت دا ذکر پڑھیا ہے وہ ایسی امت ہوئے گی ہم الآخرون فی الخلق والسابقون فی دخول الجنہ سبحان اللہ عرض کر دے یا الہی تو راتیاں تختیاں وچ کیوں جی امت دا ذکر پڑھیا ہے اس امت یہ شان ہوئے گی وہ امت آوے گی تے ساریاں امتاں جو آخر وچ لیکن جنت بھی ساریاں امتاں نالوں پہلے داخل ہو جاوے اور یاد رکھو میرے آقا علیہ السلام دا فرمان بھی ہے آقا علیہ السلام نے فرمایا الجنت حرمت علی الانبیاء حتی ادخلها میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے جنت نو نبیاں تے اس ویلے تک حرام کر چھڑیا ہے جدوں تک میں جنت وچ داخل نہ ہو جاواں جنت اس ویلے تک نبیاں تے حرام ہے جس ویلے تک امام الانبیاء جنت وچ داخل نہ ہو جاویں پھر فرمایا اس ویلے تک کسے نبی دی امت جنت وچ داخل نہیں ہو سکتی جدوں تک میری امت جنت وچ داخل نہ ہو جاوے نبیاں وچوں سب تو پہلے امام الانبیاء جنت وچ جان گے امتاں وچوں سب تو پہلے امام الانبیاء دی امت جنت جاوے اور نبی دی امت بلند آواز میں بولو سبحان اللہ تہاڈی شان ہی بیان ہو رہی ہاں جی حضرت موسیٰ علیہ السلام نے عرض کی سونے ربا ایو جی امت دا ذکر پڑھیا ہے او امت آوے گی تے آخر وچ جنت وچ پہلے داخل ہو جاوے گی فجعلها امتی یا الہی امت مینوں عطا فرما دے امت مینوں عطا فرما دے اللہ نے فرمایا دل کا امت و احمد اے موسیٰ تواڈی امت نہیں او تے میرے احمد مجتبی دی امت ہے پھر عرض کرتے ہیں یا ربی انی اجد فی الالواح امتن اناجلہم فی صدورہم یقرؤونہا یا الہی میں تورات دیاں تختیاں وچ ایک ایو جی امت دا بھی ذکر پڑھیا ہے انہاں نوں جیڑی تو کتاب عطا فرماوے گا انہاں دا اس امت دا بچہ اس کتاب نو اپنے سینے وچ محفوظ کر لے گا جدوں بھی کتاب دی تلاوت کرنا چاہن گے انہاں نوں کتاب دی لوڑ نہیں پوے گی زبانی تیرے پاک کلام دی تلاوت کر کے سینے ٹھنڈے کر لے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد مدنی کی آمد رجبان کی آمد سونے کی آمد جشن عید میلاد النبی علامہ عامر حسین کاظمی یا الہی وہ ایسی امت ہوئے گی کہ اس امت نو تو جو کتاب عطا فرماوے گا نا اس امت دا بچہ اس کتاب نو اپنے سینے وچ محفوظ کر لے گا جدوں دل کرے گا زبانی تیری کتاب کی تلاوت کر کے سینے ٹھار لیں یا الہی فجعلها امتی امت میں نو عطا فرما دے اللہ سونے فرمایا ہوتے میرے احمد مجتبی دی امت دے عرض کر لگے یا الہی تورات دیاں تختیاں وچ میں کیوں جی امت دا بھی ذکر پڑھیا ہے انہاں وچوں اگر کوئی بندہ نیکی دا ارادہ کرے گا اجے نیکی کیتی نہیں صرف ارادہ کیتا سو تو ارادے تے نیکی عطا فرما دے گا ارادے نال ہی ثواب مل جاوے گا جدوں نیکی کر لوے گا ایک نیکی کرے گا تو ثواب 10 دا عطا فرماوے گا انہاں وچوں اگر کوئی گناہ دا ارادہ کرے گا ارادے نال گناہ لکھیا نہیں جاوے گا جے کر بھی لیا سو
لکھیا جاوے گا، ارادے نال گناہ لکھیا نہیں جاوے گا، نیکی دا ارادہ کرے گا ایک ثواب عطا فرما دیتا جاوے گا، اگر گناہ دا ارادہ کیتا سو ارادے نال گناہ لکھیا نہیں جاوے گا، ایک کیتا سو تے ایک ہی لکھیا جاوے گا۔ سونے ربا او امت میں عطا فرما دے۔ اللہ نے فرمایا نہیں نہیں موسیٰ تے میرے احمد مجتبی دی امت ہے، اجدا تیرے یا الہی ربی انی اجد فی الالواح امتن ہم المشفعون، یا الہی میں کیوں جی امت بھی ذکر پڑھیا ہے، انہاں نوں تو شان عطا فرمائے گا، انہاں نوں شفاعت دی اجازت ہوے گی، نیک لوکاں نوں شفاعت دی اجازت ہوے گی، نیک لوگ شفاعت کرن گے انہاں دی شفاعت بھی تو قبول فرما لے گا۔ میرے پیارے انہاں اس امت دے وچوں شفاعت کرن گے گناہگاراں دی تے کرن گے تے مولا تو قبول بھی فرما لے گا۔ مولا امت میں عطا فرما دے سبحان اللہ۔ بولو نے یار تانوں تے مان کے نبی لیندے نے، بولو سبحان اللہ۔ اے سمن میں امت پہ مان دے نے، اللہ دے نبی پہ مان دے نے، یا الہی امت سانو عطا فرما دے۔ اللہ سونے فرمایا موسیٰ نہیں نہیں اے تے میرے احمد مجتبی دی امت ہے، اور بھی صفتاں پڑھیاں رب دی بارگاہ بار بار عرض کر دے رہے، سونے رب اے امت میں عطا فرما دے، اے امت میں عطا فرما دے۔ اللہ کی طرفوں جواب آیا نہیں نہیں اے موسیٰ امت توانوں نہیں مل سکتی ہو، میرے احمد مجتبی دی امت ہے۔ جدوں جواب نہ وچ آیا ہے اللہ دی بارگاہ عرض کر دے نے، سونے ربا فجعلنی من امت محمد، مولا سونے جے او امت میں عطا نہیں فرمانی پھر مینوں بھی اسے نبی دی امتی بنا، پھر مینوں بھی اسے نبی دی امتی بنا دے، مینوں بھی اسے نبی دا امتی بنا دے۔ بولو سبحان اللہ۔ وہ دعا مانگتے رہے، وہ دعا مانگتے رہے، مولا سوڑیا مینوں بھی اسے نبی دا امتی بنا دے۔ وہ اسی اپنے مقدرہ تے اپنے نصیبہ تے ناز کیوں نہ کریے، فخر کیوں نہ کریے، اللہ دے نبی دعا مانگتے رہے کہ یا اللہ سانو اس نبی دا امتی بنا دے۔ اسی دعا بھی کوئی نہیں کی تھی، رب نے بنا دیتا ہے۔ اسی دعا بھی کوئی نہیں کی تھی، رب نے بنا چھڑے ہے۔ تو میرے بزرگوں دوستو ساتھیوں دیکھو اللہ تعالیٰ نے اس امت کو کی شان عطا فرمائی نے اپنے محبوب دے صدقے دے نال۔ میرے نبی دا ذکر تے ایک پاسے اللہ نے اپنے محبوب دی امت دا ذکر بھی پہلیاں کتاباں وچ نازل فرما دیتا۔ تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت دے حوالے نال چند گلاں تہاڈے گوش گزار کراں گا کہ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی جس وقت ولادت ہوئی آپ دی ولادت تو پہلے اما آمینہ سلام اللہ علیہ فرمانیاں نے کہ جدو میرا لال میرے پیٹ وچ آیا ہے، پہلے مہینے حضرت آدم علیہ السلام کی زیارت ہوئی ہے، پھر حضرت شیس علیہ السلام کی زیارت ہوئی ہے، پھر حضرت نوح علیہ السلام کی زیارت ہوئی ہے، پھر حضرت ادریس علیہ السلام کی زیارت ہوئی ہے، پھر حضرت یونس علیہ السلام کی زیارت ہوئی ہے، حضرت ابراہیم علیہ السلام کی زیارت ہوئی ہے، حضرت اسماعیل، حضرت موسیٰ، حضرت عیسیٰ علیہ السلام، انہاں نبیاں دی مینوں زیارت ہوئی۔ ہر نبی خواب دے وچ آ کے کوئی نبی دے کہندا سی آمینہ تانوں مبارک ہوے تسی سید الانبیاء دی ماں بنن والی جے، کوئی نبی آ کے کہندا سی آمینہ تانوں مبارک ہوے تسی امام الانبیاء دی ماں بنن والی جے، کوئی نبی آ کے کہندا سی آمینہ تانوں مبارک ہوے تسی رحمت للعالمین دی ماں بنن والی جے۔ اوے اج اگر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے میلاد دی اسی خوشی کرنے ہاں، بعض لوگ پریشان ہون لگ پیندے نے، وہ خوشیاں تسی کتھوں کر لیاں نے، ایک کتھوں کر لیاں جے، وہ اللہ دیو بندے ہو اسی تے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت تو بعد آپ نے میلاد دیا خوشیاں پہ کرنے ہاں تے مبارکاں پہ دینے ہاں۔ مبارک ہوئے اللہ نے نبی اس دنیا دے تشریف لیا ہے جنہ دے صدقے سانو ایمان ملیا، جنہ دے صدقے سانو قرآن ملیا، حتیٰ کہ جنہ دے صدقے سانو رحمان ملیا۔ مبارک ہوئے اللہ نے نبی دے صدقے اللہ نے سانو سب کچھ عطا کیتا۔ اسی تے سرکار دی آمد تو بعد مبارکاں پہ دینے ہاں۔ اللہ دے نبی اجے دنیا دے تشریف نہیں لے آئے، اما آمینہ فرمانیاں نے آپ دی ولادت تو پہلے نبی خواب وچ آ کے مینوں مبارکاں دیندے رہے۔
تو میرے لاجپال نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی جدوں ولادت ہوئی ہے، کریم لاجپال نبی صلی اللہ علیہ وسلم دے میلاد تو بعد کتاباں پڑھ کے دیکھو، آپ جدوں اس دنیا تے تشریف لے آئے نے، حالت یہ سی سب تو پہلا کام جیڑا میرے آقا علیہ السلام نے کیتا ہے، آپ نے رب نو سجدہ کیتا ہے، سر سجدے وچ رکھ دیتا ہے، اپنی امت نو سبق دیتا ہے، میری امت دیکھو اللہ نے مینوں کیڑیاں شاناں عطا فرمائیاں نے، اللہ نے مینوں کیڑا مقام عطا فرمایا ہے، لیکن ویکھو تے صحیح کی عالم ہے، میری انکساری دا کی حال ہے، سب تو پہلا کم اس دنیا تے آ کے جڑا میں کرنا پیا رب دے سامنے سر سجدے وچ پیا رکھنا، میری امت سجدہ نہ بھولیو، میری امت سجدہ، علماء اکرام فرمانے مطلب ہدایت ہے میری امت سجدہ نہ بھولیو، قربان جائیے کتاباں پڑھو، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ایک مٹھی مٹی زمین تو پار کے بلند کی تھی، جدو آپ نے مٹھی بلند کی تھی ہے، ہر پاسے کسے کہن والے نے یہ آوازہ لایا، ہر پاسے شور مچ گیا، قبض محمد علی الدنیا کلہا، او لوگو محمد نے اپنی ساری دنیا اپنے قبضے کر لئیے، محمد نے اپنی ساری دنیا اپنے قبضے کر لئیے، قربان چاہیے، یہ میرے آقا علیہ السلام دے میلاد دے موقع تھے، آپ دی ولادت دے موقع تھے، جیڑیاں رب نے آپ دیا شانہ ظاہر فرمائیاں، پھر کتابوں بھی چاہتا ہے کہ مشرق دے جانور مغرب وال دوڑ دے سن، مغرب دے جانور مشرق وال دوڑ دے سن، ادھر والے مبارکاں دیندے سن، ادھر والے مبارکاں دیندے سن، وہ پوچھن والے پوچھیا وہ کیڑی گل دی ایڈیاں خوشیاں چڑھیاں جے، یہ کیڑی گل دی مبارکاں دے جاندے جے، کہ انہاں بھی جواب دیتا کیوں نہ خوش ہوئیے آج امام الانبیاء دنیا تے تشریف لے آئے، وہ چوں لتاں والے جانور، چوں لتاں والے اگلی گل نہیں کردا، چوں لتاں والے جانور بھی خوشیاں پہ کرتے سن، چوں لتاں والے جانور بھی خوشیاں پہ کرتے سن، دو لتاں والا نہ کرے تو نہیں مرتی، چوں لتاں والے جانور بھی خوشیاں پہ کرتے سن، قربان جائیے میرے لاجپال نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے میلاد دی ذکر، میلاد دے ذکر دی محفل دے وچ آن والے ہو، کریم آقا علیہ السلام دے ولادت دے موقع تے اللہ تعالیٰ نے جانوراں نوں زباناں عطا فرما دتیاں، اللہ تعالیٰ نے جانوراں نوں زباناں عطا فرما دتیاں، سیرت دیاں کتاباں دے وچ آندا ہے جدوں نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی ہے، قریش دے گھراں دے وچ جڑے جانور سن اللہ نے انہاں نوں زبان عطا فرمائی، وہ بھی بولن لگ پئے سن، وہ بھی بولن لگ پئے سن، اس رات نوں اللہ نے بادشاہاں دے منہاں دے اوتے مہراں لا چھڑیاں، کوئی بادشاہ بھی بول نہیں سکیا، بادشاہاں دے منہاں تے مہراں لا کے انہاں دے منہ بند کر دتے، جانور بولن لگ پئے، جڑے بول دے سن جنہاں دے بولن دا دنیا انتظار کرتی سی، انہاں دے منہاں تے رب تعالیٰ نے مہراں لا چھڑیاں، وہ جڑے بول نہیں سن سکتے اللہ نے انہاں نوں زباناں عطا فرما دتیاں، بزرگان دین فرماندے نے، علماء فرماندے نے، دا مطلب یہ سی کہ اللہ تعالیٰ نے بھی دسیا اے میرا نبی ایسا نبی ہے کہ جڑے ماڑیاں نوں بولن نہیں سن دیندے، ماڑیاں نوں گل نہیں سن کرن دیندے، ماڑیاں نوں بولن نہیں سن دیندے، سر چکن نہیں سن دیندے، ایس نبی دے صدقے انہاں ماڑیاں نوں میں ہمت عطا فرماواں گا، ان ماڑے بولن گے اونچے انہاں دی گل سنن گے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے میلاد دی محفل وچ آن والے ہو، آقا علیہ السلام دا میلاد تسی علماء اکرام کو سنتے رہندے ہو، یاد رکھو کہ جڑا میں پیغام تمہیں دینا چاہنا ہوں، جڑے بندے نے صرف میلاد دی خوشی کیتی ہے لیکن مقصد میلاد دی باری، مقصد میلاد نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس دنیا دے تشریف لے آئے نے، کیوں آپ تشریف لے آئے نے؟ آپ کلے آئے نے؟ نہیں، آپ نال شریعت لے کے آئے نے، آپ نال شریعت لے کے آئے نے، تو جیڑا شریعت دی باری چون چنا کرن لگ پوے، شریعت نو کنڈ کیتی رکھے،
اللہ معاف کرے شریعت نو اپنی پنڈ پیچھے چھوڑ دے وے لیکن میلاد دی خوشی کرے تو علماء کرام فرماندے نے کہ انہوں ایک خوشی کوئی کام سارے بولوں انہوں ایک خوشی کوئی کام نہیں دے بے گی. یاد رکھو نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے میلاد دا کوئی مقصد سی. میلاد دا سو گئے ہو میلاد دا مقصد سی جنہیں مقصد بلا دیتا ہے صرف میلاد دی خوشی کری آ رہے ہیں. خدا دی قسم اسی اپنی آنکھوں نال تماشے ویکھدے ہیں دل کھون دے اتھرو روندا ہے کہ اج مقصد میلاد نو اسی کٹ کر دتی. اج نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے جڑی شریعت عطا فرمائی گل گل تے جناب اسی شریعت نو ٹوکن لگ پینے ہیں. گل گل تے جناب اسی شریعت کے خلاف بولن لگ پینے ہیں. شریعت دی جدوں گل آندی ہے کان پیچھے سٹ دینے ہیں. اج اسی اپنی گل تے منوانے ہیں لیکن شریعت دی منن واسطے کوئی تیار نہیں. یاد رکھو انہیں چھڑی میلاد کی خوشی کیتی ہے چھڑی میلاد کی خوشی کیتی ہے لیکن مقصد میلاد نو بھلا دیتا ہے وہ اللہ دی بارگاہ دے وچ وہ کدے مقبول نہیں ہو سکتا. میرے لاجپال نبی دے عاشق سن. دیکھو ایک نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے یار سن. اسی اتنے آئے ہیں سرکار دی محبت دی وجہ تو آئے ہیں. اتنے آئے ہیں سرکار دی محبت دی وجہ تو آئے ہیں. آپ دے یار سن انہوں دا نام سی حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ. یہ پہلے غلام سن. انہوں نے میرے آقا علیہ السلام نے خرید کے آزاد کر دیتا. ایک دن میرے آقا علیہ السلام دی بارگاہ حاضر ہوئے. حال اسی کے بال اٹھے ہوئے سن چہرہ سرد سی. میرے لاجپال نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا او ثوبان کیوں آلو پہ حال ہوئے ہو اپنا یہ حال کیوں بنایا ہوا جے چہرے دا رنگ بھی سرد ہے. اے ثوبان کیا تمہیں کوئی پریشانی ہے یا کوئی تمہیں بیماری لگ گئی ہے؟ عرض کرتے ہیں یا رسول اللہ نہ کوئی پریشانی ہے نہ کوئی بیماری ہے بس ایک سوچ ہوندی ہے. یا رسول اللہ سوچ میں نو ہر ویلے پریشان کیتی رکھ دی ہے. یا رسول اللہ سوچ میں نو کسے پاسے آرام نہ بیٹھ نہیں دیندی. میرے لاجپال نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اے ثوبانو کیڑی سوچ ہے؟ عرض کر لگے یا رسول اللہ اس دنیا تے جدوں دل کردا ہے یا رسول اللہ آپ دے ودھا مکھڑے دی زیارت کر لینے ہاں آپ دی واللیل زلفاں دی زیارت کر لینے ہاں. یا رسول اللہ میں سوچنا ہاں آپ بھی جنت وچ ہوو گے جے آپ دے صدقے سانو بھی جنت مل جاندی ہے تے یا رسول اللہ آپ تے اعلیٰ درجے نبیاں دے نال ہوو گے. یا رسول اللہ اسی نیویں درجے تے ہوواں گے اسی تے غلام ہاں آپ تے نبیاں دے امام ہو آپ تے نبیاں دے تاجدار ہو. یا رسول اللہ میں سوچنا ہاں اگر جنت دے وچ آپ دی زیارت کرن نو دل کرے گا یا رسول اللہ کیویں آپ دا دیدار ہوے گا. جدوں میرے آقا علیہ السلام دا غلام اے سوچ کے پریشان ہویا اللہ تعالیٰ نے حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا اے جبرائیل میرے نبی دا عاشق میرے نبی دا یار میرے نبی دا غلام پریشان ہے. اور میرے نبی دے تسلی دین تو پہلے جا چلا جا میرے نبی دے یار نو میری طرفوں تو تسلی دے. حضرت جبرائیل قرآن دی آیت لے کے آئے عرض کر لگے یا رسول اللہ آپ دا غلام پہ پوچھتا ہے آپ دے جنت وچ اعلیٰ درجے دے ہوگے نبیاں دے نال ہوگے آپ دا درجہ دے بڑا اعلیٰ ہوئے گا. اسی نیویں لوگ آپ دے خادم آپ دے نوکر آپ دے غلام. یا رسول اللہ ساڈا درجہ بھی نیواں ہوئے گا. یا رسول اللہ اتھے آپ دا دیدار کیویں ہوئے گا؟ اے یا رسول اللہ اللہ فرماندا ہے اس عاشق نو خوشخبری سنا دیو. رب فرما رہا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. میرے نبی دے یار نو تسلی دے دیو اسی اتھے تمہانوں کلا نہیں رکھاں گے اتھے نیواں نہیں رکھاں گے. تسی میرے نبی دے یار جے میرے نبی دے سچے عاشق جے میرے نبی نال سچی محبت کرن والے جے میرے نبی دے تابعدار جے. اسی نبی دے تابعدارانو نبی دے یارانو اسی وکھرے نہیں رکھاں گے اسی انہاں نوں نبیاں دے نال رکھاں گے. اسی نبی دے تابعدارانو وکھرے
من یطع اللہ والرسول جڑے اللہ تے اللہ دے رسول دے تابعدار نے فرمایا جڑا اللہ تے اللہ دے رسول دے تابعدار نے اسی انہاں نوں کلا نہیں رکھاں گے اسی انہاں نبیاں نال رکھاں گے اسی انہاں شہداء نال رکھاں گے اسی صدیقین دی سنگت عطا فرماواں گے انہاں نوں صالحین دی سنگت عطا فرماواں گے آ میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان پہ بیان کرنا آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ یمن دا قاضی بنایا آپ انہاں نوں رخصت کرن واسطے جا رہے نے رخصت کرن واسطے جا رہے نے حضرت معاذ نوں گلاں گلاں وچ میرے آقا علیہ السلام نے فرمایا اے معاذ ہو سکتا ہے تسی اگلے سال آؤ میرے نال ملاقات نہ ہو سکے میری قبر دے کولوں میری مسجد دے کولوں گزرو لیکن میرے نال تہاڈی ملاقات نہ ہو سکے اے معاذ اے دے وچ اشارہ سی اے معاذ ہن میرا دنیا تو پردہ فرماون دا وقت آ گیا ہے ہن اگلے سال میری تہاڈے نال ملاقات نہیں ہونی اے معاذ تسی میری قبر تے مسجد دے کولوں تے گزرو گے لیکن میرے نال تہاڈی ملاقات نہیں ہوے گی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ رون لگ پئے عرض کر لگے یا رسول اللہ یا حبیب اللہ میرا دل کردا ہے میں آپ دے نال رواں آپ دے ودھا مکھڑے دی زیارت کراں آپ دیاں ولہ زلفاں دی دیدار کراں یا رسول اللہ یمن وال کسے ہور نو بھیج دیو یا رسول اللہ مینوں اپنے کول ہی رکھ دیو میرے لجپال نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا مدینے وال منہ کر کے فرمایا مدینے وال ودھا مکھڑا کر کے فرمایا اے معاذ تانوں پریشان ہون دی لوڑ نہیں ان اول الناس بالمتقون من کانوا وحیث کانوا فرمایا اے معاذ چلے جاؤ تانوں پریشان ہون دی لوڑ نہیں جڑے متقی ہون جڑے پرہیزگار ہون جڑے میرے تابعدار ہون جڑے میری اطاعت کرن والے ہون جڑے میرے تابعدار ہون گے وہ بھاویں یمن وچ ہی ہون گے جو بھی ہون جتھے بھی ہون میرے قریب ہی ہون گے لاندہ بازار میں بولو سبحان اللہ فرمایا جڑے میرے تابعدار نے وہ جتھے بھی ہون جو بھی ہون میرے نیڑے ہی ہون گے وہ میرے سب بولو میرے کون جڑے تابعدار بولو نا جڑے تابعدار نے ایک ایسا بندہ جڑا تابعدار نہیں جڑا سرکار دا تابعدار نہیں وہ سرکار دے روزہ مبارک دے سامنے جاڑیاں پھاڑ کے اتھے بیٹھے ہیں وہ اتھے بیٹھ کے بھی دور ہے وہ اتھے بیٹھ کے بھی دور ہے لیکن ایسا بندہ جڑا سرکار دا تابعدار ہے پاویں روزے تے انہوں حاضری نصیب نہیں ہوندی ہے سرکار دا تابعدار وہ پاویں کسووال دے وچ بیٹھے ہو سرکار دے نیڑے ہی وہ سرکار دے نیڑے ہی ہے اور میرے نبی نے دس دیتا رب دے قرآن بھی دس دیتا نبی دے فرمان بھی دس دیتا نبی دے نیڑے وہی ہون گے جڑے رب دے رسول دے تابعدار ہون گے وہ تابعدار ہون چاہے جو بھی ہون چاہے جتھے بھی ہون اللہ دے محبوب فرمان رہے ہو میرے نیڑے ہی ہون وہ میرے نیڑے ہی ہون میلاد دی محفل وچ آਉਣ والے ہو یہ پیغام لے جو کہ آج اسی اتھوں وعدہ کر کے اٹھیے کہ اسی سرکار دے تابعدار بن اسی سرکار دے تابعدار بن کے خدا دی قسم اٹھا کے پہ کہنا میرے آقا علیہ السلام دا فرمان تو انسرا دیتا ہے آقا علیہ السلام نے دس دیتا اور پھر قربان جائیے کریم لاجپال نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ میں ایویں آپ دے صحابہ بیٹھے نے ایک بندہ اٹھ کے عرض کرنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت کدوں آئے گی قیامت کدوں آئے گی میرے لاجپال نبی نے فرمایا وہ قیامت دا پوچھن والے 10 قیامت کی تیاری کی 10 قیامت دی تیاری کی دیا عرض کر لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ نہ میں چوکیاں نمازاں پڑھیاں نہ چوکے روزے رکھے نہ چوکے حج کیتے نہ ہی چوکے صدقے دیتے یا رسول اللہ بس آپ نہ محبت کرنا آپ نہ محبت کرنا اللہ دے محبوب نے فرمایا پھر جیڑا جدے نال محبت کرتا ہوئے گا وہ دے نال ہی ہوئے گا اور اے نہ سمجھ بینا کہ نبی دے یار نے آکھیا کہ یا رسول اللہ نہ چوکیاں نمازاں پڑھیاں نے نہ چوکے روزے رکھے نے ہوئے نبی دا یار تے نماز نہ پڑھے ہوئے نبی دا یار تے روزے چھڑے
سی وہ دا مطلب ہے سی کہ یا رسول اللہ نمازاں بھی پڑھیاں نے روزے بھی رکھے نے باقی بھی عمل کیتے نے لیکن باقی عملات مان نہیں مان تے تہاڈی محبت ہے مان تے یا رسول اللہ تہاڈی محبت ہے تو میرے لاجپال نبی نے فرمایا جیڑا جدے نال محبت کردا ہوے گا او دے نال ہی ہوے گا جیڑا جدے نال محبت کردا ہوے گا او دے نال ہی ہوے گا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ آپ فرماندے ہوندے سن کہ سانو اینی خوشی کدے نہیں سی ہوئی اینی خوشی کدے نہیں سی چڑھی کہ جنی سرکار دا اے فرمان سن کے چڑھی فرمایا کہ سانو اینی خوشی کدے نہیں سی ہوئی جنی سرکار دا اے فرمان سن کے ہوئی کہ سرکار فرمایا جیڑا جدے نال محبت کردا او دے نال ہی ہوے گا وہ دے نال ہی ہوے گا آپ فرماندے ہوندے سن کہ اسی بھاویں صدیق و فاروق جائے عمل نہیں کیتے بھاویں صدیق و فاروق جائے عمل نہیں کیتے لیکن سرکار فرما دیتا ہے جیڑا جدے نال محبت کرے گا او دے نال ہوے گا اسی بھاویں عمل انہاں جائے نہیں کیتے لیکن اسی انہاں نال محبت کرنے ہاں امید ہے اللہ سانو ہی انہاں نال ہی رکھے گا اللہ سانو ہی انہاں نال ہی رکھے گا تو قربان جائیے نبی دے تابعدار بن کر بھی ہے نا تو خدا دی قسم کر کے انہاں میاں صاحب نے کی فرمایا سی انہاں فرمایا اے دنیا دن چار دیاڑے اے دنیا وہ دن چار دیاڑے کیے تو لے جانا سبحان اللہ اے دنیا دن چار دیاڑے کیے تو لے جانا وہ یار بنا لے کالی کملی والا جے تو جنت جانا جنت جانا جانا سرکار نال یاری لال سرکار نال یاری لال ہے ایمان ملے سرکار دے صدقے جان ملی ہے سرکار دے صدقے قرآن ملے سرکار دے صدقے اور رحمان ملے تے سرکار دے صدقے انہاں دے میلاد دی اسی خوشی کرنے ہیں بعض لوگ ڈرتے بھی نے کہ کسی آکھیا سی میرے اعلیٰ حضرت عظیم المرتبت مجدد دین و ملت شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے جدوں انہاں لوگاں دی گلاں سنیاں تے آپ نے فرمایا اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی او خدا جو بندے جدوں جی اور کوئی احسان نہیں منتے کہ جان بھی ملی ہے تو انہاں دے صدقے قرآن بھی ملیا تو انہاں دے صدقے رحمان ملیا تو انہاں دے صدقے جو کچھ بھی ملیا انہاں دے صدقے ملیا چل جے اور کچھ نہیں بھی مندا اور کسے پاسے دے نہیں آندا اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی اور تم پر میرے آقا کی عنایت نہ سہی وہ منکرو کلمہ پڑھانے کا بھی احسان کلمہ پڑھانے کا بھی احسان میرے لاجپال نبی دے صحابہ بیٹھے سن مسجد دے وچ آقا علیہ الصلوۃ والسلام آ گئے تو آپ نے پوچھا یار کی پہ کرتے سو اللہ پہ کرتے سن پوچھا کی پہ کرتے سو عرض کیتی یا رسول اللہ اسی رب دے اس کرم دا شکر پہ ادا کرتے سن اسی جہالت وچ گھومدے سن تے یا رسول اللہ اسی گمراہی وچ سن یا رسول اللہ اسی کفر تے شرک دیاں طریقیاں دے وچ ڈوبے ہوئے سن تے پھر تسی تشریف لے آئے بلند آواز نال بولو یا سبحان اللہ کمال ہے جی کوئی چھوٹا جا جملہ ہے کہ حضور تشریف لے آئے حضور تشریف لے آئے دنیا ہل گئی یار تسی سبحان اللہ نہیں پہ کہہ دے عرض کیتی یا رسول اللہ اسی وہ دن پہ یاد کرنے ہیں کہ جدوں اسی کفر دیاں طریقیاں بھی شرک دیاں طریقیاں بھی یا رسول اللہ جہالتاں وچ ڈوبے ہوئے سن تے ایسے عالم دے وچ آپ تشریف لے آئے اللہ تعالیٰ نے آپ دے صدقے سانوں ایمان دی دولت عطا فرما دیتی ایمان دا چانن عطا فرما دیتا تو اعلیٰ حضرت نے بھی یہی آخیا
اللہ دیا بندہ چل تیرے تے اور کوئی کرم نہ سی ہوئے تو عیب تلاش کرنا ہے میرے نبی جو عیب تلاش کرنا ہے اللہ دیا بندہ کم سے کم ایمان والی احسان مان کے تے سرکار دے میلاد دی خوشی کر لے کہ سرکار دے صدقے اللہ تبارک و تعالیٰ نے ہر نعمت تینوں عطا کی ہر کرم تیرے تے کیتا ہے اللہ تعالیٰ نے تینوں دو جگ دی رحمت عطا فرما دیتی ہے رحمت للعالمین نبی وہ نبی کے جس نبی دا امتی بنن واسطے نبی بھی دعا کر دے رہے کہ یا الہی اس نبی دا امتی بنا دے وہ اللہ دے بندے تینوں اللہ نے اس نبی دا امتی بنا دیتا ہے چل جے تو کوئی اور احسان نہیں مانتا تے نہ مان اے ایمان تے اللہ نے اسے نبی دے صدقے وہ احسان یہی مان لے کم سے کم نبی دا یہی احسان مان لے تے نبی دے وچ عیب نہ تلاش کرے میاں صاحب نے کی فرمایا سی کہ سرکار دا کرم ہے سرکار دی رحمت ہے سرکار دا فضل ہے کہ اللہ تعالیٰ نے انہاں دے صدقے سانو ایمان ہر چیز عطا فرمائی ہے میاں صاحب نے کی فرمایا سی السلام بیٹھے ہو سارے بلند آواز میں بولو سبحان اللہ سلام جنے کی کریے تے نسلاں تک نہ بھول دے او نبی دے ذکر تو ڈکڑ والیا اج جیڑا بندہ ایک کا پچھا پھیلاندا ہے نسلی بندہ ہوئے گا کوئی نسلہ بھی چیتا رکھن گیا انہیں ساڑھے نال انہیں سانو چاہ دا کپ پلایا سی جیڑا بندہ کسے نال کوئی نیکی کرتا ہے جن نیکی جدے نال کیتی گئی ہے وہ نسلی بندہ ہوئے انہیں نسلہ بھی یاد رکھ لیا نے فلانے بندے نے ساڑھے نال نیکی کیتی سی دیکھتے سے نہ بنے تینوں دو جگ دی رحمت عطا فرمائی ہے السلام نسلہ تک نہیں بھول دے وہ بے نسلہ جنہیں کی کریے تے الٹیاں چالاں چل دے اس واسطے اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے اللہ تعالیٰ صاحب کی حالت قبول فرمائے اور جنہوں نے ایڈی محبت دے نال مینوں بلایا میں بہت لمبا سفر کر کے اور مسلسل بولن کی وجہ یہ کہ کھڑا ذرا خراب بھی سی دوبارہ اللہ تعالیٰ نے مہربانی فرمائی حاضری ہو گئی اللہ تبارک و تعالیٰ صاحب دی حاضری قبول فرمائے اور جنہوں نے بھی محفل کا انتظام جو بھی کیتا اللہ تعالیٰ انہوں نے دنیا آخرت بہتر فرمائے اور اللہ تبارک و تعالیٰ صاحب سب نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے مقصد میلاد کو یاد رکھنے دی توفیق عطا فرمائے سرکار دا تابعدار بنائے اور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم جو شریعت لے کے آئے نے اس شریعت دا پابند رہنے دی توفیق عطا فرمائے باقی دعوانا الحمدللہ
شمع بز میں ہدایت پہ سلام شمع بز میں ہدایت پہ کون شبیر جن کے نام نبی کون شبیر وہ جن کے باپ آئے اور فاطمہ جیسی ہے جن کو امی ملے اس حسین ابن حیدر پہ بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی وسلم علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم صلی علیہ
الہ العالمین آج دی ساری حاضری اے محفل ذکر حبیب کبریا علیہ التحیت والثناء اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ الہ العالمین جنہ دوستان نے اس محفل پاک دا انعقاد کیتا، جتنے دوست و احباب اس بزم کے اندر اس مجلس محفل کے اندر شامل ہوئے، اللہ سارے دا آنا ذکر سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و مقبول فرما۔ الہ العالمین سن لجبال دے صدقے تمام حاضرین محفل دیاں نیک خواہشاں پورا فرما۔ اللہ مسلمان جس ملک چن، جس علاقے چن، جس بستی چن، تمام دے جان دی ایمان دی حفاظت فرما۔ اس محفل پاک دا صدقہ بے اولادن اللہ اولاد عطا فرما۔ یا اللہ بے رزقن حلال رزق نصیب فرما۔ یا اللہ تمام بیماروں شفا عطا فرما۔ اسپتالہ میں چہن یا اپنے گھران دے اندر یا جس جگہ تے بیمارن اللہ سارے شفا کلی عطا فرما۔ قرضداروں خلاصی عطا فرما۔ یا اللہ گناہگاروں معافی عطا فرما۔ اللہ خطہ ارض پاکستان میں امن و سلامتی دا گہوارہ بنا۔ اللہ اسلام دا بول بالا فرما۔ یا اللہ بستی کسوات دے اس چک دے جتنے بھی دوست احباب بیمار ہیں قرضدار ہیں، اللہ خلاصی عطا فرما کے شفا عطا فرما۔ جتنے بھی بیمار ہیں بھائی باندے خاندے واسطے بار بار دعا دا آخرے ہیں، اللہ بھائی باندے خانو شفا کلی عطا فرما۔ جتنے دوست احباب ساڑھے میلاد دے وچ حصہ لین والے دنیا کو پردہ کر کے ہیں، اللہ سارے دی بخشش و مغفرت فرما۔ جنت جعل مقام عطا فرما۔ ساڑھے باو اجداد والدین عزیز و قربا امت مصطفیٰ اللہ جتنی بھی فوت ہو کے قبروں میں جا چکی تمام دی بخشش و مغفرت فرما۔ الہ العالمین تمام حاضرین مجلس میں اللہ جبت اللہ دی سعادت نصیب فرما۔ روضہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب فرما۔ سنن اقبال دے دین دے متین تے عمل دی توفیق عطا فرما۔ اللہ بندگانہ نماز جماعت نہ پڑھن دی توفیق عطا فرما۔ اللہ جنہاں دے والدین زندہ ہیں بچیاں نو والدین دی فرما برداری کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ بچیاں نو انہاں والدین واسطے دعا کرن دی توفیق عطا فرما۔ جنہاں دی والدین دنیا تو پردہ کر کے قبروں میں چلے گئے، اللہ تمام مرحومین دی قبروں روضۃ من ریاض الجنہ بنا۔ سن لجپال دا صدقہ، سن نبی دی آل دا صدقہ، اللہ سارے مسلمانہ دیا ساریاں نیک خواہشاں پورا فرما۔ سن لجپال دا صدقہ، سن نبی دی آل دا صدقہ، اللہ ساری دعا کو قبول فرما۔ اللہ ساری دعا کو قبول فرما۔ یا اللہ ساری دعا کو قبول فرما۔ صلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ ونور عرشہ سیدنا و مولانا محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتہ۔ تمام دوست تشریف رکھو، بھی لنگر لے کے جانا ہے، لنگر کو بغیر کوئی نہ جاوے۔ تب ایک کسی